کیا بات ہے، زبردست جناب۔ عمران عاشق صاحب دے ناں دی تاڑی مارو یار، بہت زبردست، ماشاءاللہ۔ شاعر ہمیشہ معاشرے دا عکاس ہوندا ہے، معاشرے دی اکھ ہوندی ہے۔ اوہ ویکھدا ہے کہ میرے معاشرے دے وچ کیہڑی کیہڑی چیز دی کمی ہے تے اس تے اوہ نظرثانی کریندا ہے۔ تے او جناب، میں اک انقلابی نظم پڑھدا پیا کہ ہمیشہ ساڈے گھراں دے وچ اگر کوئی بال جم پوے تے بڑی خوشی کریندے نیں، تے پتر جمیا، بڑیاں مبارکاں، تے اگر دھی جم ونجے تے فوراً منہ بنا لیندے نیں۔ حالانکہ دھی اللہ دی رحمت ہے اور اللہ دے نبی نے ارشاد فرمایا کہ جیہڑا بندہ ہک دھی دی پرورش کریسی، اوہدی صحیح تعلیم و تربیت کریسی اور اوہدی وقت تے شادی کریسی، اوہنوں جہیز وراثت دے وچ پورا حق دیسی، اوہ جنت وچ انج ہوسی، دو انگلی دا اشارہ کر کے وکھایا جس طرح دو انگلی۔ جی ہاں۔ اوہ اک بیٹی اپنے باپ نوں مخاطب ہو کے سوال کر رہی ہے کہ میں بیٹھا ہم قلم چا کے کہ پیو دھی دا گزر ہویا ہے۔ مہربانی۔ میں بیٹھا ہم قلم چا کے کہ پیو دھی دا گزر ہویا ہے، پتھر دل تے بیٹی دے سوالاں دا اثر ہویا ہے۔ سحر صاحب، میں بیٹھا ہم قلم چا کے کہ پیو دھی دا گزر ہویا ہے، پتھر دل تے بیٹی دے سوالاں دا اثر ہویا ہے۔ اے بیٹی رب دی رحمت نہیں، توں رحمت توں مایوس ہے کیوں؟ پتراں نال محبت ہے، توں دھیاں در کنجوس ہے کیوں؟ قسم رب دی تیری جائیداد دی کائی لوڑ نہیں ابا، او رازق ہے میرا اللہ، کسے شے دی نہیں تھوڑ ابا۔ فقط تیری محبت دی پیاسی ہاں، توں ملیا کر۔ تینوں تکنا عبادت ہے، محبت نال کھلیا کر۔ مایوسی ہے کفر ابا، کدی مایوس نہ ہوویں۔ ایہہ تے ازمائش دے ہوندن، کدی ہاں ڈھاہ کے نہ روویں۔ جیہڑے دھیاں دے جمن تے پئے لوکی طنز کردے ہن، خدا دے نال ٹکراندن، سبق شیطان دے پڑھدے ہن۔ توں سوچ اس دھی دے جمن تے کیوں اعتراض ملیا ہے؟ دھی آلا تاں خود آقا نوں ایہہ اعزاز ملیا ہے۔ ادب دے نال پیو اپنے دا چہرہ دھی چمیندی ہے۔ حکم سوہنے محمد دا اوہ پڑھ پڑھ کے سنیندی ہے۔ جیہڑے دھیاں نوں خوش رکھسن، بڑے ہی خوش نصیب ہوسن۔ مہربانیاں جناب۔ ادب دے نال پیو اپنے دا چہرہ دھی چمیندی ہے۔ حدیث ہے، ادب دے نال پیو اپنے دا چہرہ دھی چمیندی ہے۔ حکم سوہنے محمد دا اوہ پڑھ پڑھ کے سنیندی ہے۔ بڑی ناز ہے۔ حکم سوہنے محمد دا اوہ پڑھ پڑھ کے سنیندی ہے۔ جیہڑے دھیاں نوں خوش رکھن، بڑے ہی خوش نصیب ہوسن۔ بڑی مہربانی جناب، تاڑیاں مارو جناب۔ مہربانیاں، بہت شکریہ جناب دی مہربانیاں، ایہہ تہاڈیاں محبتاں ہن۔ ادب دے نال پیو اپنے دا چہرہ دھی چمیندی ہے۔ ادب دے نال پیو اپنے دا چہرہ دھی چمیندی ہے۔ حکم سوہنے محمد دا اوہ پڑھ پڑھ کے سنیندی ہے۔ جیہڑے دھیاں نوں خوش رکھن، بڑے ہی خوش نصیب ہوسن۔ جنت وچ میرے گھر دے انہاں دے گھر قریب ہوسن۔ جیہڑے جملے سنائے ہن کدی عامر بھلاویں نہ۔ اے بیٹی رب دی رحمت ہے، کسے دھی نوں رواویں نہ۔ مہربانیاں، مہربانیاں، مہربانیاں۔